جملہ احباب توجہ۔ اسی مسلم، میاں طفیل کلیار صاحب، جناب مومن ہاشمی صاحب۔ حسین بادشاہ سلام۔ اسی مسلم ناں دے مسلم ہاں، اسی مسلم ناں دے مسلم ہاں۔ اسی مسلم ناں دے مسلم ہاں۔ اسی مسلم ناں دے مسلم ہاں۔ اعجاز راج صاحب۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ اسی فرقیاں وچ تقسیم ہو گئے، ساڈی سوچ تفرقہ بازی ہے۔ ساڈی کوشش ہر نوں زیر کرن، اسی گلاں کولوں گھڑدے آں۔ نہ علم نماز تے روزے دا، اے فرض کفایہ کے شے ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ نہ علم نماز تے روزے دا، اے فرض کفایہ کے شے ہے۔ کس شے دا نام شریعت ہے، کے ہوندا ہے حق ہمسایاں دا۔ نفرت ہو گئی داڑھی توں، اسی مچھ نوں زینت آہدے۔ واہ، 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 واہ۔ کمال استاد جی، کمال، کمال۔ سن نفرت ہو گئی داڑھی توں، اسی مچھ نوں زینت آہدے ہاں۔ سن شوق شراباں پیون دا، نالے مجرے سندیاں بھج بھج کے۔ واہ، واہ۔ نت لٹدیاں عزت غریباں دی، حق کھاندے ہاں مسکیناں دا۔ واہ، واہ۔ جھڑکیندیاں روز یتیماں نوں، ساتھوں ساڈے ماں پیو ڈردے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ کیا شاعری ہے یار۔ ساتھوں ساڈے ماں پیو ڈردے ہن۔ ساڈی فطرت نافرمانی ہے، اسی رزق حرام کماندے ہاں۔ واہ، واہ۔ ہک بئے دا ضان کریندے ہاں۔ چھڑا کجھ ٹکیاں دے لالچ نوں انصاف نوں ویچ چھوڑیندے ہاں۔ واہ، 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 واہ۔ مسجد دے کولوں وی نہ لنگھدے، اسی سینمے ویندے ہاں بھج بھج کے۔ ساتھوں کہیں دی بھین محفوظ وی نہیں، نہ دھی تے ماں دا شرم کوئی۔ واہ، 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 واہ۔ اندرے دیندے ہاں، فتح خوانی ساتھوں نہیں دکھدی۔ واہ، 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 واہ۔ اور میرا یار تہجد دور دی گل، سن سدھا کلمہ نہیں ہوندا۔ ہاں۔ اسی دین دا علم وی نہ سکھدے، اسی دنیا تے بس میل آئے آں، جتھوں پچھیے اتنا آہدا ہے۔ واہ، واہ، واہ۔ اللہ پاک دے حق تاں یاد وی نہیں، بندیاں دے حق وی بھل گئے آں۔ بھکھے روز گواڈی سوندے ہن، ساڈے کتے ہی مکھن ودھا چھڈدے۔ واہ، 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 واہ۔ اے، واہ، واہ، کمال استاد جی، کمال، کمال۔ ہاں۔ بہت شکریہ۔ اللہ پاک دے حق تاں یاد وی نہیں، بندیاں دے حق وی بھل گئے آں۔ بھکھے روز گواڈی سوندے ہن، ساڈے کتے ہی مکھن ودھا چھڈدے۔ واہ، واہ۔ اسی بوسکیاں ذریاں پیندے ہاں، سہہ ویندیاں پیروں ننگیاں نوں۔ واہ، واہ۔ ہائے، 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 ہائے۔ کمال، کمال استاد جی۔ پیروں ننگیاں نوں۔ جازی گوندل صاحب توجہ۔ سن ککھ احساس وی نہیں ہوندا، اسی مطلب پورا رکھدے ہاں، کھا ویندے ہاں حق حقداراں دا۔ نہ بھیناں نوں کجھ دیندے ہاں، نالے بھائی توں کھوہ کے کھاندے ہاں۔ واہ، واہ، ہائے، ہائے، ہائے۔ نمازاں پڑھدے ہاں، ہر رات گناہ وچ نبھدی ہے۔ اس گزری رات دا ہر پہلو پھنڈ پھنڈ کے لوکاں دسدے ہاں۔ ہائے، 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 کمال، کمال استاد جی، پھنڈ پھنڈ کے لوکاں نوں دسدے آں۔ واہ، واہ، ایہو لفظ دوبارہ استاد جی، کمال۔ رات گناہ وچ نبھدی ہے۔ ہائے۔ اس گزری رات دا ہر پہلو پھنڈ پھنڈ کے لوکاں نوں دسدے ہاں۔ برا کردے ہاں نال معصوماں دے، برا کر کے مار گھتیندے ہاں۔ اسی امتی پاک نبی دے ہاں، امتی سدواؤن دا حق کوئی نہیں۔ کسے مسلم دی سن چھک کوئی نہیں۔ کشمیر تے برما ویکھ لو، فلسطین اچ کہہ پیا نہیں ہوندا۔ ہائے، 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 ہائے۔ کشمیر تے برما، ملک سکندر صاحب ویکھ لو، واہ۔ فلسطین اچ کہہ پیا ہوندا ہے۔ نہیں ہوندا۔ فلسطین اچ کہہ پیا نہیں ہوندا۔ لبیک دے نعرے لیندے آں، بھج بھج کے مجلس سندے آں۔ کیا او مسلم ساڈا حصہ نہیں؟ اساں ہن تائیں کیوں اکھ نوٹی اے؟ اتھے ونج کے لڑنا جرم تاں نہیں۔ واہ، واہ۔ اتھے ونج کے لڑنا جرم تاں نہیں۔ بھاویں سنی تے بھاویں شیعہ ہاں، اتھے ہتھ وچ ڈانگاں چائی ودے آں، مسکین دا پنیا وٹدے آں۔ واہ، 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 واہ۔ بھاویں سنی تے بھاویں شیعہ ہاں، اتھے ہتھ وچ ڈانگاں چائی ودے آں، مسکین دا پنیا وٹدے آں۔ پئے کھوکھے رکشے ساڑدے ہاں۔ کدی سوچیا ہے موت وی آنی ہے؟ واہ، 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 واہ۔ کدی سوچیا ہے موت وی آنی ہے؟ اساں آپ حساب وی دینا اے۔ نبی پاک نوں وارث آہدے ہاں، علی پاک نوں وارث آہدے ہاں۔ نبی پاک نوں وارث آہدے ہاں، علی پاک نوں وارث آہدے ہاں۔ ساڈا امتیاں آلا منہ کوئی نہیں، ساڈا ہر اک فعل شیطانی ہے۔ نبی پاک نوں کے آکھساں ونج کے تہاڈی حکم عدولی کیتی ہے۔ مہربانی، مہربانی۔ نبی پاک نوں کے آکھساں ونج کے تہاڈی حکم عدولی کیتی ہے۔ ساڈا امتیاں آلا منہ کوئی نہیں، ساڈا ہر اک فعل شیطانی ہے۔ اے حالت رہی تاں سوچ ذرا، ساڈی کون شفاعت کرسی؟ واہ واہ واہ۔ اے حالت رہی تاں سوچ، ساڈی کون شفاعت کرسی وت؟ اے دنیا داری چھڈ دئیے، بس منگیے معافیاں رب کولوں۔ آثار قیامت ہن پورے، شرمندہ ہوئیے رب سامیں۔ کجھ نیکیاں یار کما لویے، اللہ پاک دے پاسے بھہ آویے۔ او میثم ساڈا مالک اے، خود کرسی معاف خطاواں نوں۔ میرا یار ضمیر جگا لئیے، اسی مسلم ناں دے مسلم ہاں، اسی مسلم ناں دے۔ کیا بات۔